بھائی جان، ایہہ پنجاں دی دہیں دے۔ پنجاں دی دہیں، اوہدے توں بعد فیر دکان بند کر دیاں، رج کمائی ہو جانی میری۔ نہیں بھائی جان، ہن بندے نوں کنی ضرورت اونی کو لینی ہے نا۔ ست بندے اسیں گھر چ۔ ست بندے تے پنجاں دی دہیں تھوڑی زیادہ نہیں ہو جانی؟ نہیں، تسیں پنجاں دی دہیں دے دیوو نا، کوئی صبح ناشتہ ٹائم کھاندے تے کوئی دوپہری کھا لاندے، تے کیہڑی بچے دی او فیر شامی کھا لاندے۔ بھائی، توں پنجاں دی دہیں واسطے ایڈا برتن کیوں لے کے آیا؟ توں سدھا میری دکان تے آ تے آ کے آکھ، بھائی جی، پنجاں دی دہیں نا انگل تے لا دیو۔ اوہی تینوں راہ جاندیاں کن وچ خارش ہوندی تے توں انگل نال ایں کردا تے دہیں اوتھے مک جاندی۔ بھائی جان، مذاق کیوں کر رہے ہو؟ پنجاں دی دہیں دیوو کہ نا جلدی، تے فل نہیں کرنا، کی پتہ راہ جاندیاں میں رڑھدی رہوے۔ پنجاں دی دہیں ایہہ فل کر کے، جنے دی توں دہیں لینی او تے ایہدے پچھلے پاسے وی آ جانی۔ او بھائی، پراں ہو، میں 5 کلو دہیں لینی ہے۔ او پراں ہو، دہیں کوئی نہیں، میں پنجاں دی لے بیٹھا، اوہدے کوئی نہیں مکدی ہونی ہے۔ او بھائی، چل سائیڈ تے ہو، میرے گاہک نہ خراب کر۔ جی بھائی جی، دسو کیہدے 5 کلو کیہدے پا دیاں؟ اے لو، ایہدے وچ 5 کلو دہیں پا دے۔ ایمانداری نال دس، کنے کو پھیرے لاویں دا فیر؟ بھائی جان، دہیں دیو، کوئی مذاق کیوں کر رہے ہو؟ اوئے، انج تے اس کو نوں دہیں دینی۔ او جاؤ یار، میں چھڈ دتی دکان، اج توں بعد میں بند کر دتی، میں نہیں دینی دہیں۔